السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووو گے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ اسیں نا اج اک نواں بزنس شروع کرن لگے آں۔ سامان ساڈا نا سارا شہر آیا پیا، ڈلیوری ساری آئی پئی اے، چک کے لیانا اج۔ تہانوں سارا دکھاواں گے، خاص کر جیہڑے ساڈے پنڈ والے آ نا، اوہناں واسطے۔ باقی دیکھاں گے، جے اک آن لائن نظام وی ہو سکیا نا تے اوہ وی کر داں گے۔ پہلوں اپنا کھیتوں ہو آئیے، فیر آ کے نا شہر جاواں گے۔ سویرے سحری کیتی، سحری کر کے نا میں 6:15 وجے دا الارم لا کے سوں گیا۔ الارم وجیا، الارم بند کیتا، بند کر کے نا دوبارہ فیر سوں گیا۔ تے ہن 7 وجے جا کے اکھ کھلی آ۔ اینا میں ہن پریشان پھردا نا اس چیز توں، ٹینشن دے وچ وی اینا بہت لیٹ ہو گیا اج اسیں۔ نہیں تے اسیں ہن تک نا کھیتوں واپس نہ آندے نا تے چلو پٹھے تے اسیں وڈھ ای لینے سی اوتھے جا کے۔ ساڈے نال جڑے رہیو، جیہڑی ساڈی اج دی روٹین آ، اسیں اوہ وی ساری تہاڈے نال شیئر کراں گے۔ تے اسیں آ گئے آں پر نا، مغرب والی سائیڈ توں بدل چڑھ کے آ گئے۔ ہوا وی واہوا تیز پئی کھڑی اے۔ بدل نا ساڈے اوپر سر دے اتے آ گیا۔ تے پٹھے اج اسیں اک پنڈ وڈھی آ تے آہ تھوڑے جیہے وڈھے آ۔ بارش دے نال نا پٹھے سارے پہلوں تھلوں گلے پئے آ، دیکھو نا، بارشاں پے پے کے۔ دوبارہ فیر بارش شروع ہو گئی۔ بارش تاں ہوندی پئی آ۔ آ گئی اوئے۔ ہاں جی، الحمدللہ اسیں گھر پہنچ گئے آں۔ پٹھے اسیں وڈھ لئے، تقریباً گزارا ہو جائے گا، دو ڈنگ جیہڑے نیں ٹپ جان گے۔ تھوڑے بہت اسیں گلے ہو گئے آں، پر فیر وی نا بچت ہو گئی اے۔ وڈی گل جیہڑی ایہی اے وی نا پٹھے وڈھ ہو گئے سارے۔ ہاں جی، بارش رک گئی آ، تھوڑا بہتا چکڑ وغیرہ ہیگا جداں پنڈاں تھاواں تے ہوندا وا۔ تے ہن کردے آں تیاری تے کپڑے چینج کردے آں، نہان نوہن والی جیہڑی زحمت اوہ کرن دی لوڑ کوئی نہیں ہیگی۔ تے چلدے آں شہر۔ تیار اسیں ہو گئے شہر جان واسطے۔ ادریس اج فیر ساڈے نال آ۔ اج ہو گیا سی 24واں روزہ نا اج۔ ماشاءاللہ، چار روزے رہ گئے صرف تے مڑ کے فیر عید آ جانی اے۔ ہیں؟ 28 روزے ہوندے آ۔ 28 نہیں ہوندے، 29 ہوندے آ یار۔ 24 تے 4، 28۔ چل، اک دن تے یار بندہ چاء چ لنگھ جاندا نا۔ کیہڑا؟ اوہ یار تھلے پیا وا۔ کتنے دی؟ 1550 نیں جی، ایہہ 1350۔ اچھا۔ کیہڑی؟ دکھا دیو، وی دکھا دیو۔ ایہہ رہن دے۔ 1350۔ کیہڑی آ؟ ٹھیک اے۔ ایہہ کوئی ہے، کوئی گنجائش ایہدے وچ؟ کر لے گا 1000 چ۔ چپل دکھائیں، چپل۔ ہیلو، چپل دکھا نا کوئی۔ 9 نمبر۔ چل، جیہڑی وی آ، سوہنی لگی۔ ہیلو، ایہہ KFC دی آ، اسرائیلی؟ ہاں، اسرائیلی۔ باقی ایہہ نہیں، لالا ہور دکھا۔ ہاں جی۔ اپنا حمزہ، ایہہ 26 پہلے والا۔ آ چیک، ایہہ چیک کر۔ چیک کر۔ اوہ ڈیزائن اپنا کل اوتھے لبھنے سی بھلا؟ اوتھے ہے نہیں سی کل۔ ایہہ تے رنگ نہیں لینا نا تھوڑا۔ نہیں۔ ایہہ کلر کوئی نہیں پیا؟ ایہہ کلر ہیگا کیہڑا اے؟ دیکھ تاں، جے ہے تاں۔ ڈیزائن ٹھیک اے۔ پانی توں بچانی پیندی اے۔ پانی توں بچانا۔ کھیڑی دے، ایہہ تے ہینڈ میڈ اے نا؟ ایہہ چیز نیں، پانی والی نیں۔ نہیں، جیہڑی کھیڑی آ، ایہہ وی پانی توں بچانی پئے گی۔ ایہہ تاں کر سکدے ہو۔ ہیں؟ ایہہ تاں کر تساں دھانا دھونا۔ ہاں، دھانا دھونا۔ زیادہ تساں وضو کرنا بس۔ ہاں، وضو کرنا۔ چپل پا کے بندہ۔ دیکھ لو، صحیح۔ نال جراباں پائیاں ہون۔ نال جراباں پائیاں ہون، لوکاں the tour بن گیا۔ اسیں اپنے واسطے تاں کھیڑی لے لئی اے۔ تے اک نا ہن اسیں نہیں یار، میں لئی جانا۔ اسیں اپنے واسطے کھیڑی لے لئی اے تے اک لینی ہن زنانہ چپل۔ ریت دا زنانہ والا کم ہوندا اے۔ چلو۔ صحیح کڈھ کے پیک وی کر۔ 1300؟ 1550 نے۔ آہ یار، کی حساب کتاب اے؟ مینوں تاں کوئی نہیں پسند ہیگا۔ آہ جی، ایہہ کنے دی؟ 1850۔ 1850۔ ایہدے گرے کلر وی ہے، ایہہ کلر۔ کیہڑا؟ دکھائیں کلر۔ کلر ہے۔ کلر دکھا۔ اوہ لیندے آں۔ ٹھیک ہے۔ اوہ تاں مینوں وی سوہنی لگی آ۔ کیہڑی نہیں سوہنی لگی نا؟ تسلی والی۔ ہاں، ٹھیک ہے جتی۔ ریٹ وی صحیح صحیح لائیں نا۔ ایہہ بچی دی؟ ایہہ بچی دی۔ پورا پورا ریٹ لان ڈیا ہر شے۔ اوہ تلے میں رعایت کرنا۔ ایہناں چ رعایت کر کے لکھنی سی۔ رعایت کرو۔ 20,500؟ جی، جی۔ اچھا۔ ایہہ چھوٹے سائز ہے۔ صحیح ہو گیا۔ ایہہ وڈے سائز ہے۔ ایہدا کی ریٹ؟ ایہدا 25,500 ہے۔ 25,500؟ جی۔ تے ڈبل ٹپ چ کونی؟ ڈبل وی۔ ایہہ؟ ایہدا 31,500 ریٹ ہے۔ کیہدا؟ اس دا۔ کنا؟ 31,500۔ 31,500۔ اس دا 35,500 ریٹ ہے۔ اوہدا 35,500۔ کاشی دا کی ریٹ ہے؟ ایہہ 10 کے جی والی جیہڑی ہے۔ HM 100۔ ہاں۔ 36,500 ہے۔ 10 سال گارنٹی، موٹر کاپر دے اندر پیا۔ اچھا، موٹر دی گارنٹی 10 سال؟ جی۔ ایہدا کی ریٹ؟ سب۔ 36,500۔ بتھیری نہیں؟ بتھیری؟ ہاں۔ گیئر سسٹم، 8 کے جی۔ اچھا، ایہی چیز کسے ہور کمپنی چ ہووے، جس طرح تہاڈے کول ہے سٹیزن وغیرہ کمپنی؟ دونوں سیم۔ ہلدی لے بھائی، ہلدی پئی ہے۔ ایتھے میں کر۔ بھائی، ہلدی وی کر دو۔ کنے پیسے؟ 500 روپے۔ آ لے۔ کھلے کوئی نہیں جی۔ کھلے کوئی نہیں۔ روزہ رکھیا ہویا؟ چل چلیے فیر۔ شاپنگ ساڈی ہو گئی پوری۔ ادریس نوں روزہ لگ گیا وا۔ پاکستان ریلوے۔ تسیں ایہدی سپیڈ دسنی، سپیڈ کنی ہوؤگی؟ بڑی آہستہ آہستہ آندی پئی ہے۔ ہیوی مال گاڑی۔ ہاں جی، شہروں اسیں واپس آئے آں نا، اوتھوں اسیں کیتی اپنی شاپنگ وغیرہ عید دی، تے نالے جیہڑا لے کے آئے آں پارسل وڈا سارا، اوہ اسیں چک لیاندا۔ پہلوں گئے جا کے پہلوں پارسل دا پتہ کیتا، پارسل آیا ہویا سیگا۔ مڑ کے اسیں پارسل والے نوں کہیا، "توں ایتھے رکھ لے ایہنوں، اسیں شہروں نا اپنی شاپنگ وغیرہ کر لئیے۔" شاپنگ وغیرہ کیتی، اسیں اپنی کھیڑی لئی آ تے ہور نیانیاں دے کپڑے شپڑے تے ایداں جو چیزاں لئیاں۔ تے دوجا فیر اسیں جدی پنڈ آئے آں نا، آ کے اسیں پہلوں اعلان کرایا بئی نا ساڈے کول نا، بئی ساڈے گھر نا کپڑا اویلیبل ہیگا۔ تے تے اوہ نا فیر کوئی نہ کوئی نا بڑھیاں تریاں رہیاں کپڑا دیکھن واسطے۔ ساڈا نا صرف اک سوٹ فروخت ہویا اج، تے باقی ہور کوئی نہیں ہویا۔ نواں نواں کم آ نا اجے، ہولی ہولی ہون لگ جان گے۔ جے کم کوئی ٹھیک چل پیا نا، تے فیر نال نا مردانہ ورائٹی لیاواں گے۔ اجے فی الحال ساڈے کول صرف زنانہ ورائٹی آ۔ اوہ تہانوں میں دکھانا ساڈے کول نا کیہڑی کیہڑی شے ہیگی آ۔ کوشش ہے ساڈی نا واٹس ایپ تے سٹور بنان دی۔ جے تے کل تک سٹور بن گیا، تے ایسے ولاگ دے تھلے نا اسیں اپنا فیر لنک لا داں گے واٹس ایپ سٹور دا۔ تے جیہنوں کسے نوں آن لائن کپڑا چاہیدا ہووے تے اوہ وی مل جائے گا۔ اجے سٹاک اسیں آپ تھوڑا جیہا لیاندا وا، جے تھوڑا کم چل گیا نا تے فیر نا ایہنوں ودھا لاں گے۔ ساڈے کول ہیگا چار طرح دا کپڑا۔ آہ سوٹ 2000 دا، 1800، 2500 تے آہ وی 2500۔ ہور کپڑا تھلے وی پیا، ایہدے وچ وی پیا کپڑا۔ اچھا، ہور اس توں علاوہ نا اسیں اک واشنگ مشین لئی آ، اوہدی اسیں کچھ پیمنٹ کرے آ اج، باقی ساڈے کول پیسے تھوڑے سیگے۔ اسیں اوہناں نوں کہیا بئی کل نوں لوڈر والا آئے گا، پیسے دے جائے گا تہانوں تے مشین لے جائے گا چک کے۔ اوہ فیر کل آئے گی تے تہانوں کل نوں دکھاواں گے۔ ہائر والیاں دی واشنگ مشین آ، باقی جداں دی ہوئے گی اوہ فیر تہانوں نا کل نوں دکھا داں گے، جے کل نوں آئی تے۔ کل نوں اوداں ہیگا جمعہ، تے جمعے والے دن بازار ہوندا بند، تے لوڈر والے جیہڑے نا اوہ وی شہر نہیں جاندے ہیگے۔ جے کوئی گیا، کیونکہ عید نیڑے نا، شاید کوئی لوڈر والا چلا ہی جاوے، جے کوئی گیا تے فیر منگا لاں گے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ تے اللہ حافظ۔ تے جیہڑا اسیں کم کیتا، ایہدے بارے اپنی رائے دیو بئی ساڈا کم ٹھیک ہے یا نہیں ٹھیک۔